ہیلو جی، السلام علیکم۔ میں تہاڈا ویر احسان اعجاز۔ اج اک نیا ولاگ اسی لے کے آئے آں۔ اپنے مربعے آئے آں، ٹول تے بیٹھے آں۔ اسی سوچیا چلو اک نظم پڑھ دیے۔ تے ساڈے نال بیٹھے نیں حسن گل صاحب، اوہناں دے نال صاحب، حسن گل صاحب۔ تے ایہہ نظم اسی پڑھن لگے آں، تے نظم اگر تہانوں پسند آوے تے نظم نوں لائک ضرور کرنا تے ساڈے چینل نوں سبسکرائب ضرور کر دیو، تاکہ ہر طرح دی نئی ویڈیو جیہڑی آ اوہ تہاڈے تک ٹائم نال پہنچ سکے۔ نظم دا جیہڑا آغاز آ اوہ اظہر بھائی صاحب کرن گے۔ بھائی جان، کرو۔ دسو سجنا کداں بھل جائیے اپنیاں پنڈاں تھاواں نوں، دیسی ریت رواجاں نوں تے رب ورگیاں ماواں نوں۔ دسو سجنا کداں بھل جائیے اوہ بچپن جیہڑا کٹھیاں بہہ کے بیت گیا۔ ہار گیا اے ساڈا پنجابی ورثہ، پر ایہہ فیشن جیت گیا۔ نکے نکے ہوندے سی، ماں نے کن توں پھڑ کے اٹھاؤنا جی۔ لے پڑھ پت قاعدہ، پڑھ کے آ مسیتوں جی۔ مسیتوں پڑھ کے گھر نوں آؤنا، ماں نے ددھ مدھانی پھیر لینی، بہی روٹی، دہی، لسی، مکھنی اتوں ہور دینی۔ پنڈ وچ اک سکول ہوندا سی، جتھے پڑھن لئی جاندے سی۔ چاکیاں دا بستہ، ملیشے دی وردی، نہ کوئی ڈیسک نہ کوئی چارٹ ہوندا سی۔ بوری گھروں لے جاندے سی، جمعے دی اک چھٹی ہونی۔ ہائے، ہائے، ہائے۔ مربعے چلدا ویلنا جی، ٹھنڈی ٹھنڈی رو پینی، تتا تتا گڑ کھانا۔ واہ، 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 کیا کہنے بھئی، کیا کہنے اعجاز صاحب۔ باپ دی انگلی پھڑ کے جیہڑے میلے ویکھ لئے، ٹبراں دا اتفاق نہیں مڑنا، جیہڑے کٹھیاں بہہ کے چلھے سیک لئے۔ آہا۔ اج وی شہر وسیندے نیں، بڑا ہی کرم رب دا اے۔ اصلی پیار محبت اج وی پنڈاں وچ لبھدا اے۔ اصلی پیار محبت اج وی پنڈاں وچ لبھدا اے۔ سانوں ہلے تک نہیں بھلیا، سانوں ہلے تک نہیں بھلیا۔ شہر توں سوہنا چک نہیں بھلیا۔ سانوں ہلے تک نہیں بھلیا، شہر توں سوہنا چک نہیں بھلیا۔ کرنی ورگی اکھ نہیں بھلی، چٹے ورگا لک نہیں بھلیا۔ سانوں ہلے تک نہیں بھلیا، شہر توں سوہنا چک تھتی نہیں بھلیا۔ شکریہ جی۔ ساڈے چینل نوں سبسکرائب ضرور کر دیو تے بیل آئیکن تے جیہڑا وا اوہ کلک ضرور کر دیو، تاکہ ہر طرح دی نئی ویڈیو جیہڑی تہاڈے